جیہڑا کسے دی ترقی ویکھ کے جلن محسوس نہ کرے، اوہدا اندر پاک اے۔ کسے دی ترقی ویکھ کے اندر حسد نہ آوے، اور اگر آوے تے توں دبا جائیں اور اپنے آپ نوں آپے ہی آکھیں کہ جذبہ غلط ہے، تو پھر سمجھ لے تیرے اندر ایمان دی روشنی آ چکی۔ اب اگر کوئی بندہ آہندے، لو جی، مینوں تے حسد ہوندا ہی نہیں، تو بھائی ایہہ تے بہت اعلیٰ درجہ ہے۔ بندیاں وچ حسد پیدا ہو جاندا ہے۔ أم يحسدون الناس على ما آتاهم الله من فضله۔ انسان کسے تے فضل ہووے تے کسے بندے نوں فضل والیاں نوں ویکھ کے حسد بندیاں دے دلاں وچ آ جاندا ہے، لیکن آ جائے تے اوہدے تے پکیاں رہنا برائی ہے۔ اوہنوں باہر کڈھ کے اللہ دی رضا تے راضی ہونا اور کہنا کہ اللہ اینوں ہور ترقی دے تے انج دا سانوں وی بنا دے، پھر سمجھو اللہ پاک نے اندر صاف کرن دی قوت عطا فرمائی۔ ایہہ باطن دی بیماری ہے، حسد نظر آؤندا ہے۔ آہ حسد پیا ہے جی، نظر نہیں آؤندا۔ اک حکایت ہے، شیطان گدھے لئی جاندا سی، اتے بڑا مال لدیا سی۔ اوہ کسے اللہ والے نوں ملیا تے اوہناں آکھیا، اوئے آہ کی آ؟ اس نے کہیا، جی مال ہے۔ اوہناں کہیا، مال ہے تے کی ہے ایہدے اتے؟ اس نے کہیا، جی ایہہ جیہڑا پہلا گدھا ہے نا جی، ایہدے اتے تکبر لدیا ہویا ہے۔ اوہناں کہیا، ایہہ کدھر لئی جانا؟ اس آکھیا، ویچنا ہے۔ کنہاں نوں؟ اس آکھیا، مال والیاں۔ جیہڑے دولت مند نیں نا، اوہ ایہہ میرے کول شاپنگ کردے نیں تے میں اوہناں دے گھر ڈسٹری بیوٹ کر رہیا ہاں۔ کہیا، لے لو، تہاڈا سودا ہے۔ اوہناں کہیا، پچھلے تے کی آ؟ اس آکھیا، حسد ہے۔ میں کہیا، ایہہ کنہاں نوں دینے؟ اس آکھیا، ایہدے گاہک مولوی نیں۔ لئی جانا واں، اوہ میرے گاہک نیں، میں اوہناں نوں دینا واں۔ ویکھو، دنیا دا سب توں پڑھیا لکھیا طبقہ علماء، لیکن حسد وچ مبتلا ہو جاندے۔ ایہہ باطن دی بیماری ہے حسد۔ جیہڑا اپنے آپ نوں پاک کرنا چاہے حسد۔ ہن طریقے تے سائیاں بڑے دسے، ہوندے نہیں۔ حیات الحیوان دے اندر علامہ کمال الدین دمری رحمۃ اللہ علیہ لکھدے نیں کہ حضور نے فرمایا، جس بندے دے اندر تکبر ہووے، اوہ گدھے دی سواری کرے۔ گدھے دی سواری کرے۔ پر لینڈ کروزر تے سارے ہی بہہ جاندے نیں، ہن گدھے تے کون بہوے؟ فیر ویکھ لو، گدھے وچ وی اللہ ایہہ کوالٹی رکھی ہے، میں تکبر دے کڑاکے کڈھے تے ایہہ کڈھے۔ ہے کوئی بندہ جیہڑا گدھے تے بہہ کے آکھے، میری سیلفی لے تے چاڑھ نیٹ تے؟ توجہ نہیں کیتی گل۔ او بھائی، لینڈ کروزر تے اسی منگ کے وی بہہ جاندے ہاں۔ مگر سرکار نے فرمایا کہ گدھے دی سواری تکبر توڑدی۔ ایہہ انبیاء دی سنت ہے، انبیاء سواری کردے رہے، رسول اللہ خود کردے سی۔ مگر ہن بھائی کوئی بندہ سوار ہونا وی پسند نہیں کردا۔ ایہدا مطلب ہے نکیاں نکیاں ساڈے اندر وی مروڑیاں تکبر دیاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ واہ میرا سوہنا نبی، میں تیریاں شاناں توں صدقے جاواں۔ جتھے بیماری ہے، اوتھے سائیاں جا کے دسیا، آہ بیماری ہے، آہ علاج۔ حسد۔ اگر کسے بندے نوں ویکھ کے تہاڈے دل وچ حسد پیدا ہویا نا، تو حسد دراصل ہے کی؟ حسد عطائے الہی تے اعتراض دا نام ہے۔ آپ سمجھے کہ نہیں سمجھے؟ کسے بندے نوں اللہ نے کوئی چیز عطا کیتی ہے تے اوہنوں پسند نہ کرنا حسد کہلانا کہ اینوں کیوں دتی سی؟ علاج، جنوں ویکھو کہ اینوں اللہ ایہہ چیز دتی ہے، دل آکھے بئی کیوں دتی سی، اس ویلے ہتھ چک کے آکھیا کرو، یا اللہ، اینوں ایہہ شے ہور دے، ایہہ آپے کھلو جاسی۔ نہیں آپ نوں سمجھ آئی یار؟ اس ویلے ہتھ اٹھان گے، یا اللہ، ایہہ جس بندے نوں توں کوٹھی دتی ہے نا، یا میرے اندر والا آہندا ہے کیوں دتی اے؟ یا اللہ، اینوں اس توں وی سوہنی دے۔ ایہہ آپے آکھسی، بس مڑ میں چپ ہی رہیا رہندا تے چنگا سا۔ ایہہ علاج، اینوں رشک کہندے۔ اس نوں کی کہندے؟ رشک۔ حسد دا توڑ رشک وچ ہے۔ کیا؟ کہ جدوں ویکھو کسے ذی نعمت نوں، جیہدے اتے اللہ نے نعمت کیتی ہے، تے دعا منگیا کرو، یا اللہ اینوں ہور دے تے مڑ سانوں وی دے۔ اوہدے خزانے کیہڑا کم ہن؟ کوئی کم خزانے؟ اللہ چاہے تو اپنے خزانیاں وچوں سانوں وی عطا فرما دے۔